نبی کریم علیہ السلام دی استقامت میں سے ہن فیصلہ آپ کرو، جج آپ بنو۔ نانا اس قدر پیران دا پکا ہوئے، ہائے ہائے ہائے، نانا اس قدر ثابت قدمی دا پہاڑ ہوئے، اس نانے نے جس حسین نو گڑتی دتی، شاہ صاحب حسین نو گڑتی دتی، حسین کمیں بک جاندا ہے، حسین کمیں ٹھر جاندا ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خون حیدری نانا جان دی کڑتی دس لانتی یزید سامنے آپ نے انکار فرما کے ڈٹ گئے، یزید دی بیعت کرنے تو صاف انکار فرمایا، یزید نو ووٹ دینا تو یزید دی بیعت کرن تو کیوں انکار فرمایا؟ یزید لانتی نمازاں نہیں سی پڑھدا، زنا کردا سی، شراباں پیندا سی۔ اس لانتی یزید دا کردار بڑا برا کردار ہے۔ اس بغیرت نے امام علی مقام دی شہادت تو بعد وچ حرمین شریف دی بے حرمتی کروائی، مکہ مکرمہ بیت اللہ شریف دا غلاف جلایا گیا، پتھر برسائے گئے، مدینہ طیبہ مسجد نبی شریف دے اندر کوڑے بننے گئے، کوڑیاں پیشاب بھی کیتے، لتاں بھی کیتیاں کئی دن تک۔ اندازہ کرو جس لعنتی دی وجہ تو اس قدر مدینہ شریف دی بے حرمتی ہوئے، اس قدر مکہ پاک دی بے حرمتی ہوئے، پھر پچھے کربلا دا مارکو اس لعنتی نو آج کوئی امیر المومنین کہوے، انہوں حق دے کہوے، وہ کس قدر لعنتی ہے۔ بعض کہتے ہیں وہ امیر المومنین ہے جی، ہم تو یہی کہتے ہیں مولا جو حسین کے کردار کی عظمت کو سلام کرتے ہیں ان کا حشر حسین کے ساتھ کرنا، جڑے یزید نو کٹ کے جفیاں پاؤندے نے انہاں دا حشر یزید نال ہوے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی استقامت مثالی میرے امام نہیں۔ مدینہ طیبہ دی جدائی بھی چلی، مکہ مکرمہ دی جدائی بھی چلی، ویر امام مسلم بن عقیل انہاں دے شہزادیاں دی شہادت دی خبر دی دا صدمہ بھی برداشت کیتا ہوں۔ میدان کربلا دے اندر بھکھاں تے پیاساں برداشت کیتیاں، کون؟ حسین، جیڑا ڈولیا نہیں، جیڑا گھبرایا نہیں۔ امام علی مقام نہیں، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، آپ کیوں ڈولے نہیں، کیوں گھبرائے نہیں؟ آپ دی نظر کی سی، فکر کی سی، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہوں، تلا تم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ امام علی مقام دی استقامت مثالی، میرے امام دی سخاوت مثالی، لوگ پیسہ قربان کر دینے، میرے امام نے شہزادے قربان کروا دیتے۔ سیکھاں اتے مکھن پکاؤنا، لوہے دیاں سیکھاں گرم، سیکھاں اتے مکھن پکاؤنا، اے تم بڑائی اوکھا کمیں، بچڑے دے کے یار منونا، اے تا سخی حسین دا کمیں۔ گلہ نال تے ہر کوئی لائی پھر دو، لا کے توڑن بانیاں اوکھیاں نے، اصغر ہتھاں دے وچ کوہا دینا، 6 مہینیاں دا لال علی اصغر ہتھاں دے وچ کوہا دینا، نالے باہیں کٹوانی اوکھیاں نے۔
چاتیاں نے زیدینو کچے بوہے یار دے پانیاں اوکھیاں نے دائم اکبر جوان دی لاش تے ہندونا وگانیاں اوکھیاں نے امام دی استقامت مثالی امام دی سخاوت مثالی میرے امام دی شجاعت مثالی امام دی جرت مثالی امام دی بہادری مثالی بندہ اتھے بہادر بن جائے جتھے ویر بھی نال ہون پتر بھی نال ہون دوست یار بیلی بھی نال ہون مسلمانہ غور کر جدوں یار بھی ٹر جان عزیز بھی ٹر جان پتر بھی نال کوئی نہ ہوئے ویر بھی نال کوئی نہ ہوئے بڑیا بڑیا دے حوصلے پست ہو جاندن میدان چھڑن تے مجبور ہو جاندن سمجھوتا کرن تے مجبور ہو جاندن پر واہ حسین میں تیری بہادری تو قربان جاواں قاسم جوانی لٹا چکنے اکبر دلاشا تڑپ چکے آئے ویر عباس تے بازو قلم ہو چکنے میرے امام دے بیلی بھی شہادتاں پا چکنے امام کلا دشمن دا ڈٹ کے مقابلہ فرما رہے ہیں امام ٹھریا نہیں صرف میں امام دی مثالی عظمت اور کردار دیے چلکیاں پیش کر رہے ہیں تفصیلی تذکرہ اگلے جمعے تو شروع کریں گے میرے امام دی شجاعت مثالی ہمت مثالی تھرے نہیں توڑے نہیں نسے نہیں بکے نہیں امام دی عبادت مثالی لوگ چنگے پلے نماز نہیں پڑھ دے ہلکا جب بخار چڑھ جائے درد اٹھ جائے نماز تو چھٹی امام عالی مقام نے میدان کربلا دے اندر ایک نہیں دو نہیں تین نہیں 72 زخماں دے باوجود میرے امام نے نماز چھٹی نہیں امام نے نماز تو منہ پھیریا نہیں میرے امام نے سجدے دے اندر جان دے دیتی میرے امام نے ثابت کی کیتا مینوں جان پیاری نہیں مینوں نانا جان دی اکھیاں دی ٹھنڈک مینوں نماز پیاری ہے اس واسطے فطرت پکار دیے قرآن دے کاری سہ ڈٹھے پر نماز دا کاری کوئی نماز دا کاری ویر زینب دا جدی خنجر ہیٹ ہوئی بڑے بڑے قاری قرآن پڑھ دے ہیں بڑی بڑی تلاوت ممبرہ تے بیٹھ کے مصلیہ تے بیٹھ کے بڑا قرآن پڑھیا جاندہ ہے پر شاہ حسین دی تلاوت مثالی سر تن تو جدا نیزے تے چڑھا دیتا گیا کربلا دا کاری تن تو جدا سر ہون دے باوجود قرآن کریم دی تلاوت فرمان لگ پیا کون امام عالی مقام آج میں نے آپ کا انٹروڈکشن تعارف کروایا ہے جن کا حسب و نسب مثالی جن کا بچپن مثالی جن کی استقامت مثالی شجاعت مثالی عبادت مثالی تلاوت مثالی اس عظیم شخصیت کو لاکھوں سلام خربوں سلام بے حد سلام ان کی شخصیت کو ان کے کردار کو اللہ تعالی ہمیں آپ کے نقش قدم پر چلتے ہوئے اسلام سے دلوں نگاہ سے وفا کرنے کی توفیق عطا فرمائے آمین ثم آمین وما علینا الا البلاغ